التماس دعا برائے حجت خدا لہما کل ولی کل حجت النبی صلی اللہ علیہ وسلم صلواتک علیہ وعلی آلہ فی حال الساعة من ساعت الليل والنهار ولي حافظ وقائد مالک پاک جشن قبول منظور فرما میرے بھائیوں دی پرخلوص محنت اے خرچ خراجات پاک سیدہ دربار عالیہ قبول فرما تمام عددار نے حجات لے کے پاک جشن اشترایا مالک ہر عددار نے ماہر علی تو لے کے تک بندے کھڑے جیڑی بھی حسرت لے کے پاک جشن چاہے مالک اسے رات صدقہ آج ہی پوری فرما مالک علی ولی اللہ پڑھنا رہے ہیں جڑی جڑی جاتے بھی ہیں پوری دنیا تے مالک اتنا چل موت نہ ہوئے جتنا چل مدینہ کربلا و شام کی زیارت نہ کر سکے جڑا بندہ جشن چاہ آمین نہیں پیادا مالک اس نے دعا تے آمین آکھن دی توفیق عطا فرمائے مالک انہی ہزارہ جشن دعاڑیاں نسلہ اس منتقل فرماوے میرے بھائی بیمار ہیں محمد اشرف صاحب مالک جلد از جلد صحت کامل عطا فرما جڑی ملک پاکستان چودہ نے دعاواں میں لائیاں ہیں پاک شبیر دا پاک نانا مورا لا کے مستجاب فرما ایڈی سونی صلوات پڑھو دعاواں مستجاب ہو جاواں اللہم نعرہ تکبیر نعرہ رسالت کیمرے تو پیچھے ہی عزاداری تشریف فرمائے آواز ڈھوڑا گا نہیں آ رہا ہے نعرہ رسالت بلکہ نعرہ حیدری حسینیت یزیدیت پاک اہل بیت دشمن تے لعنت جڑا بھی سائیت ذکر دا دشمن ہے اس ملاؤن تے لعنت پاک سیدات قاتل تے لعنت دربار بھی سونا وارث بھی سونا سونے دی آمد منندے کرو بادشاہ دی ذات تے اتنی سونے صلوات پڑھو کہ ماحول جنت مانگو بن جاوے میری طرفوں ہر بندے کو جشن ساتھ قیم مبارک ہو گئی ایک نیکی کرو تو انجھے بہ کے تھوڑا جگہ آ جائے اے بیچ جگہ بکتی بنا چڑی جنہ اندے پروں ہو گئے ہوتے گا انجھے بہ کے گاؤں جائے تسی گاہ میں تو ہو جائے تشریف ہو جائے ممبر تھلے کار لگی آدھے ہوتے ہیں کہ اگاں آ جاندے ہو کیمرے دی لائٹ ہی ہے کہ پچھلا بندہ بیٹھنے کوئی دن یا چونڈالے پرانے میں نیڑے ہوئے جی ایسا اے جنہیں گھروں آگئے بشے نے تشریف لائے ہوگا اب آگے تھوڑی مدد جائے دی اجازت ہے موسم تبدیل ہے تو میں بیدہ پہ توڑا پینڈ تھائیں توڑا بہ جانا بھی عظیم عبادت ہے بندیاں دے ٹائم سونے دن نہ تھکن والی قوم ہے شیعہ انہوں سلام ہے میں کہ بیدہ پہ چادر مقارا والے بندے باسیاں مار بلا پینڈا ہو جائے ہے صحیح تاہی میں تھوڑا حرکت سے برکت ہے تھوڑی جی کار لو تو نیندر بھی اڑ جائے تے صلوات پڑھو محمد والے محمد ذات کے ساتھ بڑی محنت کرائی جو اچھے آئے بنا تکڑے ہو سائیں چلو ریاضی دے کلیے نے جمع منفی ضرب تے جہاں سکولے کوڑوں بھی لگے ہیں ان میں اس گل تک پتہ ہے جمع منفی ضرب تے بولو سائیں جمع منفی ضرب تے تقسیم بولو سوتے اگاں پڑسا جشن جمع منفی ضرب تے سارا مجمع بول رہے ہیں جمع منفی ضرب تے جمع سب کچھ کیا تم نے علی کی ضرب کے صدقے جنہاں جشن منامنے ہیں وہ بندے بولو سلام ہاتھ سلامت رہیں گا جمع سب کچھ کیا تم نے علی کی ضرب کے صدقے جمع سب کچھ کیا تم نے علی کی ضرب کے صدقے مورخ آج بھی اس بات کو تسلیم کرتا ہے تمہارے اور علی کے ضرب میں صدیوں کی دوری ہے تمہیں
नसीब करता है। सारे बोले सो सही। आया मैं पढ़ा थोड़ा मेरा अली नूं मनण वाले विच इन्ना फासला है बिला फसल नूं मनण वाले हो सलवात पढ़ो सारे आवाज़ सेकंड तो नहीं खराब हुई ठीक है। मलंगा में चूहा रल के बंदा जो बंदा अंदरों मवाली होवे हुण गल वट के दिखावे वैसा मलंगा में चूहा है डरिया जश्न में चसना हसाना चाहिए खिलना खिलाना चाहिए ते बसुरियां भी गाना चाहिए ठीक है साईं सिर थोड़ा हिलाना चाहिए जुबान हिलानी चाहिए मलंगा में चूहा रल के बहदा है जो बंदा अंदरों मवाली होवे ते खुद मिलदी है उनको लोगो जेड़ा अली दे दर दा सवाली होवे आसान जी गल है मेरी लोगो जे गल किसे दी समझ चावे अली दा नारा वो लांदा है जो माओ प्यो हलाली होवे सारा मजमा बोले जश्न होवे मजलिस होवे जुबान हो चंगी जेड़ी साइयां दे जिक्र च हो इन्हां चाचे चिट्टियां दाड़ियां करो वो जुबान नहीं चंगी जेड़ी सड़क ते बोले डेरे ते हुक्के ते बोले मजलिस दड़ वट जाए जश्न दड़ वट जाए और साढ़े पंजाबी दे शायर गुजरात के इलाके में DSP राणा मकसूद साहब गोजरी जुबान मोबाइल लिखी उन्होंने लिखा कि जिन्हें जीबां ते जिक्र नहीं सईदा दा जीबां गोजरी जुबान जिंदगी होवे जिन्हें जीबां ते जिक्र नहीं सईदा दा उन अजीबां नूं बोलण दा चज कादा अगली गल तो मैं तोड़ नहीं आ जाना उस बंदे को इत्थों तक मैं आ सकता ना हुण सही है जिन अजीबां ते जिक्र नहीं सईदा दा उन अजीबां नूं बोलण दा चज कादा हो के मुनकर ते चुमने दरे काबा आए बोले जरा जश्न सुनना है मैं बिस्मिल्लाह करा हो के मुनकर ते चुमने दरे काबा तेरा उमरा तवाफ ते आज का दा तेरा उमरा तवाफ ते आज का दा ओ जेड़ा मनदा नहीं अली नू वलीउल्लाह जेड़ा मनदा नहीं अली नू वलीउल्लाह ओदा दोज़ख तो बचण दा भज का दा हो के मुनकर अली दा ते जावे जन्नत फिर शियां दा गज ते भज का दा बोलो सारे सारे बदबख्त मुल्ला दीन दे विच साईं मजलिस आ गया जश्न साईं दा चुन वाले पुराने जश्न मनाना चाहिए साईं मैं ना खुशकिस्मत हो तुहानू नबियां दा सरदार नबी मिले है सोहनी उबासी लई भाई ठीक है मेरी हर चेहरे पे निगाह है ठीक है सर बदबख्त मुल्ला दीन दे विच बड़ा लम्मा रोड़ा पाछड़े है कहनू हक दी गल इस दसी नहीं ते दोज़ख तोड़ पड़ा सके मुल्ला तेरी तबलीग है बम धमाके आज रोज होंदे पे मुल्ला तेरी तबलीग है आज भी लाहौर बंद है मुल्ला तेरी तबलीग है बम धमाके मुल्ला जाग नू आप नसा छड़े है ओ तबलीग है पाक कलंदर दी जय घर घर अलम लवा छड़े सारे यार पूरे पावर नाल जश्न पूरा पढ़ना है खुतबा भी पढ़ लेंगे तो सौट पै गई हाथ चको खजी भाई पीछे ना डबे सलवात सरो सारे पढ़ो बाबा दे बुलंद आ बरांडे ने
پچھلا مجمع رل کے صلوات پڑھے تو نوکری شروع کری اللہم اسی تواڈے واسطے دن پر رات ڈیوٹیاں چل رہے 3-4 دن تو میں بخار زکام لیکن میں بھائیاں دا وعدہ وفا کیتا ٹھیک ہے تساں بھی دن پر رات ڈیوٹیاں بھی کردے ہو بچیاں دا لنگر بھی یہ نظام بھی سارے چلاندے ہو ہر ماتمی دی جتی نو سلام ہے جس دا مہدی امام ہے ٹھیک ہے سارے میرے تو بہتر و افضل ہو ماں حسین دی اپنے بابے دا جشن اپنی بارگاہ قبول فرما لے دعا لگ جائے تے جنا کھل ڈول کے بولیا کرو جشن وچ مجلس جی میں دل ساڈے نہ کرتے رہا کرو ٹھیک ہے صحیح صلوات سارا اگلا پچھلا رل کے مجمع پڑھے باواز بلند اللہم ایک اور تکلیف فرمے سو صلوات کے ساتھ اجازت ہے جی بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات رب العالمین صلاۃ و سلام سید الانبیاء والمرسلین نہ چھیڑو اے مر گیا ہے میرا نبی دا نوکر ہے جڑا علی دا نوکر ہے ہاتھ اونچا ہے بولو بولو علی لال کلام اللہ تکلیف لگی جناب دی اینو نہ چھیڑو اے مجمع جو میں کسی بندے نہ گل نہیں کیتی مدد تسی میرے تو پڑی کون مر گیا ہے ایتھے جنت نہ بنے 14 نہ بوئے نہیں چومے ٹھیک ہے شرط توجہ ہے بزرگو جھوٹیاں بندیاں جھوٹا جنازہ بنایا ہوئے گل میں کر گیا سرگود دا علاقہ ہے ساڈا اپنا علاقہ ہے جھوٹا جنازہ تواڈے میرے امام دے سامنے یہ جنے مدا ناصر حکم بولو بھائی انہاں کہ جنازہ بنانے ہیں تے مولانا سمائی نہیں انہاں کہ کیویں زمانے انہاں کہ جنازہ جھوٹا بنانے ہیں تو انہاں کہ ساری نے کرنا ٹھیک نہیں تے مردہ کیڑا بنسی ایک طریقہ جانا جی میں انہاں کہ وہ علی جی اس کو سمجھ آوے جے صحیح سے بولے ہاتھ اونچا کر کے ہے علی او علی بادشاہی ہو سکے جی میرے کو آپ کو فن کچھ تاریخ نے پہلا مردہ دسے 107 چاک سرگوتے آلے جے ساپڑا کفن نہ آپ پائے کفن تے باندھوی بھائی دی آپ باندھ کے منجی تے لمحہ پہ آگے ہو سکے میں چاہو انہاں کہ چاہ لینے ہیں تے جنازہ پڑھینا ہے تے ساتھ اٹھانا ہے کوٹ ورڈ بنا لیا انہاں اپنا انہاں کہ کھنگورا مرے سا تو تو اٹھ پانے ہو سکے تسی مارو میری اٹھنیاں بیکھیں اے دوڑے چہرے مسکراہٹ آ گئی بادشاہ ذکر اے ہی جشن ہے اے کہ لمحہ آ گیا ایتھے ہاتھ رکھ کے جی تو دل آکھے میں بولنے پھر میرے نہ بولنے ٹھیک ہے سر دور پین تواڈے میرے امام دے سامنے مولا مرنے والے دا دل ہے میرا جنازہ علی پڑھاوے وجر ہے میرا جنازہ علی پڑھاوے تے مولا فرمائے ایتھے رکھو جنازہ بلا تشبیہ اے آ جنازہ سامنے صفحہ بنائی دی جنازے پیچھے
سیرا لائی دے بولنا صحیح صفا بناؤ تو جو رہے علی اللہ میں بکھا دینا جتے بیٹھے صفا بن گئیاں اجازت منگی دی جناب دی بارسا کلو لاجبال پھر میرے سلمان اینا بندیوں میں جو پوچھے دا پیو کے رہے سلمان قدمہ دے درہ کیا جیسے نہیں کیوں نہیں جنازہ پڑھا ہے دا کو پیو ہونا دے دینو زمانہ میں نے کہہ ملے ہاتھ لکھا جنہ تھلے رہ گیا ہاتھ میں نے بکھا ہاتھ اچھا کر کے تسی جی دے رہو اتنا زندگی ہوئی ہے ایدہ بھی جنازہ ہے جی میں بسم اللہ کروں میں موڑ تو انکھدار لینے ہو رہے چلو اٹھو بسم اللہ کرو ہاتھ کھڑا ہے ہمیں پتہ لگ جانا ہے تسی بادشاہ میں پرانے ادار ہو سائیں دی محبت تو آگے دروں نکلی نہیں باہر جانی کی دے ہیں انہیں پھر تسا اٹھ پانے ہاتھ کھڑا ہے لڑی توجہ رکھے او جنازہ پڑھاؤ بادشاہ دا بھی پڑھا یا پچھلی گئی تو پھر ہمارا جنازہ پڑھی گیا انہاں اپنے پروگرام کے مطابق انہاں کیا سلام جی آپ پان مستیا کفن دینا رہا انہاں کیا وہ بندہ جیسے نے چاہیے نہیں جڑا جملہ میرا کھا جا بیتا انہاں کیا عبدالرحمن ایسا جندے تو وہ ہاتھ جائے بارہ قدمہ دے بعد سے ٹوڑ گئے 14 قدمہ دے اٹھ مولا چلے نہیں چنگا تیز جھونے شونے نہ کیا اٹھ با مولا چلے نہیں سلمان گڑ بروا کیا دینو نہ چھڑو اے مر گیا ہے تیری دا جاگتے بچان محالے حشر کوڑی نہیں آئی اٹھ سگدرہ پیادہ ہے لجبال سیدانے او میرے علم دی تو عید میں سکھی دی او نہ کھٹل وچ غلط خیالے او جیڑا حسد دے پیو تے شک کردا ہے او نہ خاص حرام دا اور سلام ہے یار سارے علاقے طبیعت لگی چاچا صاحب ہاں ہولی ہولی ہو ویسے تیری فٹ ہو رہی تو میں بھی جا سکتا ٹھیک ہے صحیح تو جو ہے تو جو رہے تھے پیوا بجائے بزرگ نہیں سکتا بزرگانہ زید نہیں لائی تھی اور پتہ ہے نا اس کام میں ہاتھ کھڑا ہے لڑی تو جو بابے نے سے تو سلامتی واسطے میں نہیں پڑھوں ربائی کہ پھر دوبارہ پڑھوں وہ مار گیا وہ جڑا پیو ہے نا جنہیں ذمہ لگ گیا ہے وہ مولا پیچھے آتا پانا کہ مولا اٹھا جائے مار گیا این اٹھاوی مولا مار گیا این اٹھاوی مار گیا بادشاہ بن میں نے تہذیب کی تھی ایسا پڑھ چھڑ لے تیتے نو کیا ملے وہ میں ماں چھوڑی چو ذکر سنتا ہے اپنے بیٹھو کے بہ جاوے جسم میں چملائے علی ماں دودھ ماں بندش کر دی ہوئے تہذیب کی تھی ایسا پڑھ چھڑ لے تیتے نو کیا ملے کیا گنا جی ازما کے ہون چپ کر وادی کیوں ہائے راندہ ہے توڑے پتر جوان مرا کے سیدہ نے میں ڈالیا ہے او تو نہیں چلیا اے زندہ پتر ان کفن
رہو صاحب، جیندے رہو صاحب، جیندے رہو. پڑھیے صحیح نات. میں بسم اللہ کرنا سیدہ کا حکم ہے، میں پھر رو بھائی پڑھا. تو ساجیو چوننا بھی نارا مارو بھائی لوگ پہ رہے تھے. اور گٹھے والے ہوں صحیح ٹھیک ہے صحیح. جشن برباد کر دے سسنگ ہے. میں بڑا لمبا سفر کرنا ذاکر نہ زید نہیں لائی. ٹھیک ہے صحیح. ایک صلوات سارے صاحبان باپ. نعت والی صلوات پڑھو سارے صاحبان باپ. پڑھو نعت. ادلے کا بھی دل ہے. لاکے لاکے جانے ہوتا پڑھا نہیں گوٹھا دینے چونڈا دینے کیا دینے سے. ٹھیک ہے سر. او یا نبی صلو علیہ صلوات اللہ علیہ. یا نبی صلو علیہ صلوات اللہ علیہ. اللہ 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 اللہ. شکرانے ادا ہو کرے عرفان تیرے اللہ. توڑے ہاں سلامت رہے کیجے رو یار صدا کیا لو. ایک سو سات جگ کچھ ممبر تے کھڑ کے اللہ دیا نعمتاں دا شکر پہ ادا کریں نا. میرا مالک سونا اللہ سانو جڑیاں تو نعمتاں دا کیتیاں ساڑھی ضرورت نہیں اسی میں شکر ادا کریں. لیکن ممبر دے کھڑ کے ہاتھ بن کے سڑکوں تے دے علاقے کھڑ کے ہاتھ بن کے ادا پیا اللہ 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 اللہ. لو جی جرا نوکر نے سنے چاہے بادشاہ سونیاں نعمتاں ہیں. زندگی دا راز ہوئے اللہ اللہ اللہ. لو جی چاچے کی دعا واسطے گرگل لو اگلیت کی دنیا نعمتاں ہیں. اللہ اللہ حسن امیر نتے سورہ شبیر نتے حسن امیر نتے سورہ جاگی پھرے حسن امیر نتے سورہ شبیر نتے نعمتاں دی ہاتھ موک گئی ہو غازی دی اپیر. علی حق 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 ملا علی کیا دیتا ہے منگڑ دی جاج تینو ناوے جھگڑا لی نال ممبر تے کھڑ کے آنا رزق بھی آمد تئی دنیا تے نامد تئی جنہیں غادی نے مکر سمجھائیو رزق بھی آمد تئی دنیا تے نامد تئی رزق بھی نامد والا ہو پار والی نامد تئی.
توجہ نہ ممبر پہ کھڑ کے مشورہ دینا چاہے جڑے جڑے جہاں بیٹھے ہوئے بزرگوں جوانا سن بابات بھیڑا بزرگوں جوانا سن بابات بھیڑا آوے مشکل دے کوئی ہولی علی کر دینا آوے مشکل دے کوئی علی علی کر دینا سکیو ہوگا جڑا تجھ کل رد نہ کرے سکیو ہوگا جڑا تجھ کل رد نہ کرے میں صدقے جاواں میں صدقے جاواں اور کچھ نہیں منگدا بس تیرا کرم ہوے اکھ وچ شرم ہوے بولو نا میرے ماتمی ہو زندگی ہوے بس تیرا کرم ہوے اکھ وچ شرم ہوے بس تیرا کرم ہوے اکھ وچ شرم ہوے سر جھک جاوے اٹھا تے جا علم ہوے سر جھک جاوے ماتمی بولو علم ہوے جاوے دل وچ جان ہوے اتارن ہوے دل ماتمی جتھے ہوئے ظلم اٹھا ماتم حسین جیو ماتمی ہاتھ اچھے لبیک یا حسین جیندے رہو حسین ایک نعت اور کوئی سے ہے طبیعت سائیں دی سارے علاقے طبیعت ہے نعت ایک اور پڑھا ہاں او زلفاں مدنی دیاں اونا زلفاں دی گل شروع کیتی ہے ساڈی جنہ زلفاں دی قسم اللہ قرآن وچ او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں جڑے جشن چاہو او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی سونی شان واوا کھل جاوے تیرا نال ہوتا ہے قرآن زلفاں مدنی دیاں بولن دے ہاتھ اونچا کر کے حیدری او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی سونی شان واوا کھل جاوے تیرا نال ہوتا ہے قرآن زلفاں مدنی دیاں نبی دے موقع شان واوا کھل جاوے تیرا نال ہوتا ہے قرآن زلفاں مدنی دیاں اوے نہ زلفاں وچ جڑا چیرے زلفاں وچ جڑا جاگی نہ زلفاں وچ جڑا چیرے نہ زلفاں وچ جڑا چیرے اس چیر دا رب وی اسیرے زلفاں مدنی دیاں تواڈے حسنا سلامت رہے وہ سارا مجمع دیوے حیدر حیدر نعرہ حیدری لو جڑا بندہ ہن تائیں جشن چلے ہی نہیں میں انہوں کی آخر ہے ہلتا ہی نہیں لیکن نہیں آیا جشن چوئے نبی بادشاہ دے حلق بھی نہ جاوے پھر وہ اپنا نصیب ہے وہ اپنے نصیبہ نو آکھے او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی سونی شان واوا کھل جاوے تیرا نال ہوتا ہے قرآن زلفاں مدنی دیاں بڑا شعر ہے دل پچھلے نہیں شان واوا کھل جاوے تیرا نال ہوتا ہے قرآن زلفاں مدنی دیاں اوے نہ زلفاں تو میں جن مارا نہ زلفاں تو میں جن مارا نہ زلفاں تو میں جن جاگے نہ زلفاں تو میں جن مارا حسنین دیاں نے مہارا زلفاں مدنی جن رہو جوانی نصیب
جی ٹھیک ہے پڑھ دینا انعام تھوڑا دے ہوں اس کسی پہ تو جو ہے جناب دی تو بھائی سے دی ٹوپی آئے دی میں مالک راضی ہوئے اولو مدنی دیا حجان دی توری شان واوا کھل جاوڑ تیرا نازل ہوتا ہے قرآن مدنی دیا نازل دی توری شان واوا کھل جاوڑ تیرا نازل ہوتا ہے قرآن نازل مدنی دیا اوہ نازل فاتح تیری پاک ہے تھوڑی طبیعت خراب ہے دعا فرمیشن ممبر دے کھڑ کے آنا نبی دے کول بے کے بھی نبی تو او پرے رہنے پردسانی تے مول نہیں پہ جانا سرگول دے دا علاقہ ہے زندگی ہوئے نبی دے کول بے کے بھی نبی تو اچھلی جویں اچھلی ہاتھڑا ہاتھ بندے مجرمت سائی ہاتھ کھول کے بابنے ہاتھ اچھا کر کے علی نال کھانا اندر نبی دے کول بیٹھے بھی نبی تو پرے رہنے نبی دے کول بیٹھے بھی نبی تو پرے رہنے نبی دے مشورہ دے ہوا ایک صلوات محمد والے محمد ذات تے باواز بلند عزت ماب جناب اقبال ناس تو آج زندگی ہوئے خفا زہارا جینا اور میرے پاس دیکھ رہے تھے ہی مرے رہنے خفا زہارا جینا تے او جینے جی مرے رہنے مشورہ دینا چاہ رہے ہیں صلاح دینا چاہ رہے ہیں چنگی لگے تھے من لینا جڑ جڑ جاتے بیٹھے ہو شیخ پہ پڑھنا ہاں بھائی علی نو پیر من لے دو ممد یتیرے دن جاگی پچھلے بندے من لے دو ممد یتیرے دن جاتی اور نانو من کے کی لینا جو مارے حب تو ڈرے جو مرحب تو عظمت سیدہ پڑھنا چاہ رہے ہیں جڑے جات بیٹھو شیخ پڑھنا پہ ہاں بھائی جو دشمن سیدہ آئے دشمن رب دا بن جاتا جو دشمن سیدہ آئے دشمن رب دا بن جاتا انہاں تے اعلان کا دے لی فرشتے خود کھڑے سلامت رہے ہیں گلی دشت ہوئے مجلس ہوئے پریشانی علی جان نہیں پریشانی علی جائے بولے وقت ضائع کرنا علی جائے
بادشاہ دے نانے دا جشن ہے جڑا روڑی تو اٹھا کے محل وچ بہا کے آتا اور مانگ میں دیواں میں حسین ٹھیک ہے زیارت ہو گئی بھائی ساڈے دی میرے لو دیکھیں ٹھیک ہے سر ساڈا مان ملا ہے مالک نظر بات تو محفوظ او بندہ تے کدی بھی نہ پریشان ہوئے او جائے گھر دی چھت تے علم نشان ہوئے بولو سائیں جی بول سکتے جنہاں دے بعد لمے جائے گھر دی چھت تے لو جی درود و سلام پڑھوں وہ دیتے دون سلام مسجدہ میں جو سنے میرے بھائیاں ہر جمعے دن نماز باق میں تو میں آج ممبر تک پڑھو صحیح جتنی جتنی بادشاہ دی محبت دے لے چھے جی کرتے ایک شیر ہی پڑھ دے رہا جی پڑھ دے سب میں کہتے تھا تھوڑی طبیعت ہے کھانسی جی لگی ہے تو میں بڑی مشکل نہ کنٹرول کر کے پڑھ رہے ڈیوٹی جو ہوئی دن پر رات ڈیوٹی ہے احسان ذاکرہ نہیں پتہ ہے ویسا کہ میں ٹائم کر رہے ہیں ٹھیک ہے سر ایک سلوات سارے صاحبان مواد اللہ پڑھو شمع بز میں
मां जिंदगियों में जेड़े मालिक दे नौकर हो आखिरी शेर जेड़े जाके बैठे जो रकू में अंगूठी खैराती करे संगे अंगूठी खैराती करे उसे अली की सिखावत बेला जश्न में पढ़ छड़े सारा तो बड़ा सोना सुन लिया एक काम दसू जिस कारने नबी का जश्न है इंशाअल्लाह शफा मिल जास जिस ना कीता उनकी अपनी मर्जी है बंदा होवे जलीदा कलमा पढ़े हुण ते बोलो यार फलान से कलमा पढ़े काम मेरा दसू ओदा ध्यान करे कलमा पढ़े पिछले बोलो कलमा पढ़े ते लंगर खावे सारा मजमा बोले लंगर खावे हलाली होवे हलाली होवे हलाली होवे हलाली होवे ते उठ खलोवे आखे हाथ जाके नारा है दिल सुना चाहते दुनिया की जश्न मनावे कार झूले नालाया निकल समय कार झूले नालाया जश्न मना बोलो बोलो